تھائیے اجرات مشکل ہجرت دی آئیے صدیق چلیے او سانگا خدائیے اجرات مشکل میرے محبوب صلی اللہ علیہ وسلم لے کے غار ثور پہنچن والا اے نبی دا یار غارے تے وفادارے تے نبی واسطے ہر پاسے نظرہ پیا مرندہ ہے کدی سجیوں ویندہ ہے کدی کھبیوں ویندہ ہے اپنی فکر کوئی نہیں فکر ہے تے آمنہ دے لال مصطفیٰ کریم دی فکر ہے کدھر دشمن میرے نبی نو تکلیف نہ دے پروانے کو شمع بول بول کو یہ پھول بس صدیق کے لیے خدا اس کا رسول بس محبوبہ اپنے یار نو آخ چھوڑ بھائی تو نبی دا ساتھ دے تے باقی رہ گئی تیری حفاظت دی گل جی میں اج نبی دی حفاظت کرنی ہے سنیا خدا اج تیری بھی انہیں حفاظت کرے سی لا تحزن انہوں آخ گھبراؤ نہیں غمگین نہ ہو اللہ آج دوواں دے نالے اللہ نے ماں دا صیغہ استعمال کیتا ہے کہ اللہ جی میں نبی دے نالے آج شریک دے بھی انہیں نالے مقدر دی بات ہے کہ اس مشکل گھڑی دے اندر رب کس دے حوالے نبی نو کر رہے ہیں اور کیسا خوش نصیب ہے جس دا دروازہ محمد عربی کھٹکا رہا ہوئے یہ دے بوے دے کائنات دا سردار آیا ہوئے تے آکے ہوئے صدیق آج رات بڑی اوکھی ہے آج دی گھڑی بڑی اوکھی ہے تے اللہ نے میں تیرے بوے تے گلے ہے تے یاری جو آئے جنہیں پہلے انتظام کی تو آئی اس غار تک پہنچاون واسطے اگر سواری دا انتخاب ہویا تو سواری ابو بکر دیئے اگر وہ سفر وچ غلام کوئی آیا ہے تو غلام بھی ابو بکر صدیق دے اگر کوئی چراوا اپنا جناب بکریاں چراندہ دودھ پیش کیتا ہے غار دے اندر آکے وہ بھی جناب ابو بکر دے اگر پچھو روٹی پک کے آپ حضرت ابو بکر دی بیٹی اسما بنت صدیق نے اگر وہ روٹی غار تے پہنچائی ہے کھانا بھی ابو بکر صدیق دے جان بھی ابو بکر دیئے تے مال بھی بولو نا تے پھر میں کیوں نہ آکھاں اج رات مشکل ہجرت دی آئی اج رات مشکل مسلمانوں جو آگ بھڑک دی بھائی ہوئے نا اس سے آگے چھلانگ مارنا ایک خالی دی دکار نہیں اے عاشق تے دیوانہ ہی کر سکتا ہے جیڑا اس آگ دے اندر اس موت دے اندر اپنی جان دا نظرانہ پیش کے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی حفاظت فرمائی اور علماء لکھ دینے جلے نبی پاک جا رہے سن حضرت ابو بکر پروانے دی طرح گھوم ہویا میرے محبوب دے ارد گرد گھوم رہا ہے کدی محبوب دے سجے ہوئے کدی کھبے ہوئے کبھی پچھے ہوئے کبھی اگے ہوئے نبی پاک نے فرمایا ابو بکر کی آج تیرے چلن دا انداز ہی وکھرا ہو گیا ہے عرض کی تھی آقا جی میں تھوڑے اگے کدی نہ چلدا لیکن میں جس ویلے اگے چلنا اس واسطے چلنا کدھر سامنے دشمن دا تیر نہ آ جاوے میرے محبوب دا نقصان نہ ہو جاوے پھر میرے دل میں خیال آمدا ہے میرے محبوبہ میں سجیاں ہوئے نا کدھر دشمن دا تیر ادھروں نہ آ جاوے پھر میرے محبوبہ میں پیچھے آوے نا کوئی دشمن دا تیر پچھو نہ لگ ونجے پھر میرے محبوبہ میں تیرے کھبے آوے نا دشمن دا تیر کھبو نہ آ ونجے پھر میرے دل تسلی نہیں کردا پھر محبوبہ میں تیرے اگے آوے نا کہ دشمن دا تیر سامنے نہ آ جاوے محبوب دے ارد گرد انج گھوم رہا ہے جی پروانہ شمع دے ارد گرد گھومدا ہے اج رات مشکل ہجرت دی اج رات مشکل ہجرت دی صدیق چلیے سانگا خدائی اج رات مشکل ہجرت دی اج رات مشکل ہجرت دی صدیق چلیے
آکو نا سبحان اللہ. تھوڑے جی ہولو جی سبحان اللہ کچر کرو کیونکہ زور تو ساڈا ہی لگنا ہوتا ہے نا. تو تھوڑی یہ ہے کہ چلو اللہ پاک دی کوئی اچھی گل بندے دی زبان تے یا کرنا سن لویں تو وہ دا حق بنتا ہے کہ وہ سبحان اللہ آکھے چاہ. جی رب دا قرآن پڑھیندا پہ ہوئے تو بندے دا حق بنتا ہے قرآن سنن دا حق ادو ادا ہوتا ہے جدو بندہ قرآن سنے کے بے سخت آپ چھوڑے سبحان اللہ. تو یہ دا مطلب ہے کہ اس بندے نے قرآن سنن دا حق بولو ادا کر چھوڑیا ہے. کوئی اچھی گل بھی بندہ بیان کرتا پہ ہوئے وہ لئی بندے نے وہی لفظ بولنا چاہیے کہ سبحان صدیق سینو گروہ جگایا صدیق سینو گروہ جگایا اوکھے سفر دا ساتھی بنایا بارے نبوت. صدقے تیرے یار دے تیری یاری تو ایک نبوت دا بار جڑا ہوندا ہے او دے کول 100 بندیاں دی طاقت ہوندی ایک نبی وچ. تے پھر نبی بھی او جے دے وچ سارے نبیاں دی طاقت ہوے اس نبی نو کندھیاں تے چاون والا یار. تے دنیا نو اللہ دے نبی نے یہ کام کر کے وکھا چھوڑیا ہے جیڑا بندہ نبوت دا بار چاہ سکدا ہے او نبوت دا مصلی بھی سنبھال سکدا ہے. بارے نبوت صدیق چایا بارے نبوت صدیق چایا او تن مل دیے اوکھی چڑھائیے اجرا. جاؤ نا آج تسی اللہ تنوں مکے لے جاوے تے غار ثور تے جاوے آ نا تنوں پتہ لگ وئی سی کہ غار ثور دا سفر کتنا لمبا ہے. ہون تا پوڑیاں لگیاں ودیاں نا پوڑیاں تے بندے چڑھ ویندے ہیں. جدوں ابو بکر نبی نو کندھیاں تے لے کے ٹرے ادھر پوڑیاں ہی کوئی نہ آن. اس کائی جڑے اس نے آ کے وہ کم کرا چھوڑیا جڑ عقل بھی حیران تے دنگے تے 3 میل تے میرے محبوب نو کندھیاں تے لے کے تے 100 نبیاں دے نبوتاں دا بھار چا کے اپنے کندھیاں تے نبی پاک نو غار ثور ول لے جا رہے ہیں. بارے نبوت صدیق چایا بارے نبوت صدیق چایا تن میل دیے اوکھی چڑھائیے اجرات مشکل ہجرت دیئیے اجرات مشکل اے ڈنگ نانگ مارے. مسلمانوں کہ اللہ نے جنہوں مقدر جو ایک عزت لکھ چھوڑے کون کسی عزت نو گھٹا سکتا ہے. اللہ پاک نے محبوب دا ساتھی ابو بکر بنایا تے پھر کندھیاں تے محبوب نو سوار کروایا تے پھر اے بھار چوا کے تے اللہ غار ثور تے لے گیا. اجن تک میرے محبوب نو اتارے تے عرض کیتی آقا جی ذرا اندر جاون تو پہلے ذرا ٹھہر جاؤ میں ذرا غار دی صفائی کر آواں کوئی دشمن نہ چھپیا بیٹھا ہوے میرے یار نو تکلیف نہ پہنچ جاوے. اپنے کرتے نال اپنے کپڑے نال جڑا بندہ غار دیاں صفائیاں پیا کریندا ہے صدقے ابو بکر تیرے عشق لو. بارے نبوت صدیق چایا بارے نبوت صدیق چایا تن میل دیے اوکھی چڑھائیے اجرات مشکل ہجرت دیئیے اجرات مشکل. ڈنگ نانگ مارے او ڈنگ نانگ مارے عاشق بچاوے ڈنگ نانگ. صدقے او سرے یارا تیریاں یاریاں کولو ڈنگ نانگ مارے عاشق بچاوے عاشق نہ اسلو پرے ہلاوے سرکار نو نا نندرو جگاوے سرکار نو نا نندرو جگاوے تکلیف دکھ دی خود ہے بچائیے اجرات مشکل ہجرت دیئیے اجرات مشکل. اے راز ایک روز یارو اے راز کھل سن ایک روز یارو اے راز کھل سن صدیق تیرے ویری جو رل سن اے کنڈرے دے تیرے آمال تل سن کنڈرے دے تیرے آمال
اے نبی دا یارے غارے تے وفادارے تے نبی واسطے ہر پاسے نظرہ پیا مرندہ ہے، کدی سجیوں ویندہ ہے کدی کھبیوں ویندہ ہے، اپنی فکر کوئی نہیں، فکر ہے تے آمنہ دے لال مصطفیٰ کریم دی فکر ہے، کدھر دشمن میرے نبی نو تکلیف نہ دے شمع بول بول کو یہ پھول بس صدیق کے لیے ہے، خدا اس کا رسول بس۔ میں پھر کہنا یار اللہ پاک نے بھی حد کر چھوڑی ہے، عزت دیندے ویلے مقام دیندے ویلے تے سنگت بنائیں ویلے اللہ نے بھی اس یار دی یاری دا ان حق ادا کر چھوڑے ہے کہ آج نبوت واسطے قرآن اتردا ہے، لیکن آج کلہ نبی واسطے قرآن نہیں اترے ہے، نال یار واسطے بھی قرآن اتر رہے ہیں۔ اللہ فرماتے نے کفروا ثانی اثنین اذ ہما فی الغار، اللہ نو علم ہے اگر نبی واسطے کوئی جان دے سکتا ہے، اگر میرے نبی تے کوئی مال خرچ کر سکتا ہے، ابو بکر صدیق ہے جنہوں اللہ نے عزت عطا فرمائی ہے، اللہ نے تائیوں اپنے نبی نو صدیق دے حوالے کیتا ہے، تے صدیق نے بھی یاری دا مل پا دیتا ہے، اپنے نبی نو چاہ کے 3 میل دی چڑھائی لے کے غار ثور تے پہنچے آئے، اگو پہنچن تو بعد عرض کر دے سونے میں تنو اے میں کی میں جان دیواں، کوئی ہو سکتا ہے غار دے اندر کوئی موسی جانور نہ بیٹھا ہوئے کدھر میرے نبی نو تکلیف نہ پہنچ جاوے۔ آپ پہلے غار دے اندر گئے، غار دیاں صفائیاں کی دیاں نے، غار دے اندر چھوٹے چھوٹے سوراخ یار ابو بکر نے اپنے کرتے دے نال بند کیتے نے، کپڑا مک گیا ہے غار دے اندر، انہاں جنہ سوراخاں نو بند کر دیا ابو بکر صدیق دا کپڑا مک گیا ہے، ایک سوراخ باقی رہ گیا ہے، صدقے جاواں تیریاں دعواں کولو، صدقے جاواں صدیق تیرے عشق کولو، او صدقے جاواں پہرے دارا تیرے پہرے کولو، اور جتھے میں گیا ہے کپڑا مک گیا ہے، ایک غار دا سوراخ بند نہیں ہویا، اتھے ایڈی رکھ دیتی اپنی کدھر دشمن نہ آ جائے، میرے نبی نو تکلیف نہ پہنچ جائے، اپنے پیر دی جناب اللہ اکبر ایڈی اس غار نو بند کیتا ہے، تے جو پیر غار تے بند کر کے بیٹھے ہوئے نے اپنے نبی علیہ السلام نو عرض کر دینے سونے تہاڈا بستر لگ گیا ہے، صفائیاں ہو گئیاں نے، میرے محبوب لبیک لغلام، تہاڈا غلام حاضر ہے، میرے محبوب تشریف لے آؤ اندر، کملی والے اندر آئے، غار ثور دا اندر دا منظر بڑا گہرا ہے اور اندھیرا چھایا ہوا ہے، جدو کریم پیغمبر صلی اللہ علیہ وسلم دا قدم مبارک لگیا غار ثور وچ پہنچے، میرے نبی دے چہرے انور دے نور دی وجہ تو اس انھیرے غار دا اندھیرا روشنی دے اندر تبدیل ہو گیا۔ حضرت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرماندے نے کہ غار ثور وچ منظر انج آئی جی میں ریل وچ قرآن رکھیا ہوندا ہے نا، انہی ابو بکر دی گود وچ محمد اثر رکھیا ہویا ہے، لوگ قرآن دیاں زیارتاں کریندے نے، اج ابو بکر صدیق میرے مصطفیٰ دے چہرے دیاں زیارتاں پہ کریندے نے، ایک کتاب دے اندر قرآن ہے، ایک چلدا پھردا قرآن ہے، جڑا ورقاں وچ ہے او قرآن ہے، جڑا مکے تے مدینہ دی گلی میں ٹردا پھردا ہے محمد او چلدا پھردا قرآن ہے، اور اس اصلی قرآن نو غار دے اندر اگر کسی اکھ نے
نبی دے یار غار صدیق اکبر نے ویکھیا ہے پھر میں صدیق تیری قسمت مقدر نو انج کیوں نہ کھا ہائے ہائے صدیق تیرا سینہ رحمت دا خزینہ ہے اے صدیق تیرا سینہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم جد سینے نال لگے ہونگے تے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے کندھے مبارک جن دے کندھے تے آئے ہونگے ہے جی کیسا منظر ہوئے گا یار صدیق تیرا سینہ رحمت دا خزینہ ہے اچھی وانل بول کے ذرا کہو صدیق تیرا سینہ صدیق تیرا سینہ رحمت دا خزینہ ہے زامن تیری قسمت دا زامن تیری قسمت دا دربار مدینہ ہے اے زامن تیری قسمت دا زامن تیری قسمت دا دربار مدینہ ہے صدیق تیرا سینہ سارے تو اول آکے اوے سارے تو اول آکے سانے نل لئی یاری او سارے تو اول آکے سارے تو اول آکے آقا نل لئی یاری آقا نے تینوں بخشی آقا نے تینوں بخشی مسند دی ذمہ واری لوگوں خلافت دا لوگوں خلافت دا انمول نگینہ ہے لوگوں خلافت دا لوگوں خلافت دا انمول نگینہ ہے صدیق تیرا سینہ تے عرض کی دیا کا اللہ اللہ تے عرض کی دیا کا جس میں میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی زوجہ حضرت ختیجہ نے انتقال کر گئے نا تو میرے محبوب مایوس بیٹھے ہیں آپ بی بی دی جدائی دے اندر تو اس ویلے میرے محبوب نو تسلی دے کے صدیق نے آکھیا ہے مکروز تیرا او صدیق مکروز تیرا دین اوے مکروز تیرا دین فرمان پیغمبر ہے صدیق تیرا سینہ آقا نو جسے ویلے شادی دی پہلا رے آقا نو جسے ویلے شادی دی پہلا رے تے عرض کی دیا کا کسی چیز دی نہیں تھوڑے آقا نو دیتی عائشہ آقا نو دیتی عائشہ آقا نو دیتی عائشہ کردار حسینہ ہے آقا نو دیتی عائشہ آقا نو دیتی عائشہ کردار حسینہ ہے صدیق تیرا سینہ صدیق تیرا سینہ رحمت دا خزینہ ہے زامن تیری قسمت
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے غار سور چند تو دشمن آ گئے، انہاں جدو پہنچے نا انہاں کہ یار ایک تو سمجھ نہیں آمدی بھئی غار سور تک تا دو بندے آمدے پے اگا سمجھ نہیں آمدی بھئی ایک بندے دے پیر ہیں ایک بندہ غائب ہو ویندا ہے، وہ نہیں سمجھ آئی آمدا انہاں کے بہرحال بھاویں ایک بندے دے پیر ویندے تے پیر نہ اسے ہکے پیر وال ٹردے چلو، کھورا جڑا ہے سانو اے اپنے منزل مقصود تے پہنچا دے سی۔ مقصد یہ آئی کہ او ابو بکر صدیق دے پیر مبارک آن۔ میں غار سور گیا، اللہ پاک لے گیا، 2 مرتبہ الحمدللہ سعادت ہوئی تے میں ابو بکر صدیق دا او پیر بھی ویکھ کے آیا جتھے ابو بکر صدیق دا ایک پیر لگا ہوا ہے، غار دے درمیان دے اندر او جگہ انہاں محفوظ کیتی ہوئی ہے بھئی اے ہے ابو بکر صدیق دا پیر مبارک، جس پیر مبارک نال چل کے آپ غار سور تے پہنچے سن۔ اور جناب انہاں کہ بھئی اگلی سمجھ نہیں آمدی بھئی پچھو بندے دو آمدے پیر اگا بندہ ایک کے، انہاں کے سان تو اگلی گل دی سمجھ کوئی نہیں آمدی بھئی او بندہ گیا کتھے، حالانکہ جڑا دو آن او ایک نبی آئی تے ایک صدیق آئی تے صدیق نے نبی نو کندھے تے بہا لیا تے چل ظاہر ہے کہ قدم تے ہک دے ہونے آن، او بہرحال چلدے چلدے غار تے پہنچے۔ اللہ پاک نے بھی فرمایا تسی میرے نبی نو قتل کرنا چاہندے ہو تے میں اپنے نبی نو بچانا چاہنا، تسی قتل دی سازشاں کر رہے ہو، میں محبوب صلی اللہ علیہ وسلم نو بلندیاں دیاں جناب تدبیراں کر رہے ہیں۔ جدو چلے تے اگا اللہ پاک نے قدرت کاملہ دے نال ایک مکڑی نو اللہ نے آرڈر کیتا فل فوری ایمرجنسی ایک جالا بنا، مکڑی نے جالا بنایا، کبوتر نے انڈے دے دیتے، غار دا منہ بند ہو گیا۔ اگا جناب جدو سردار ہو داندا آیا نا او کینا ہے ابو جال بے ایمان بدبخت بد نصیب، او جناب لے کے آیا نا تے جڑے کھوجی آن نال ودے انہاں کہ لو سردار جی ساڈی مزدوری سانو دیو، اساں تانوں مقام تے پہنچا چھوڑیا ہن تسی جانو تے اے جانے۔ اللہ نے او دے دماغ نو انج پھیریا، اس نے جناب رکھ کے چانڈ ماری نا اس نو او دا پھر سر بوا کے رکھ دیتا، اس آ کہ الو دے پٹھیا بے تو سانو بے وقوف بنا رہے بھلا اتھے بھی ہو آ سکتے نے جتھے جالا تنیا ہوئے، جالا بنے ہوئے، مکڑی جالا بنایا ہوئے اور کبوتر انڈے دیتی ہوئے، اتنا عرصے درا دی اے جناب غار بند ہوئے، اے تو بھی بھلا کون آ سکتا ہے؟ ہو سکے سردار جی میں جھوٹ نہیں بولتا پیا، میں کھوجی ہاں، میں پوری محنت کر کے تنوں لے آندا، میری مزدوری مینوں دیو، اتھائی نے بہرحال ویکھنا اگا پہنچنا تہاڈا کام ہے۔ اس ایک ہور جاندی کیتی، انہاں کہ تو ساڈا ٹائم ضائع کیتا ہے، بھلا ایتھے کیویں آ سکدے؟ میرا دماغ پاگل ہے، میں سردار ہو کے پاگل بنانا چاہتا ہوں، اس غار میں جو آ ہی نہیں سکدے جس غار تے جناب مکڑی نے جالا بنایا۔ اللہ پاک نے دماغ ایڈا پاگل بنا دیتا، حالانکہ وہ بندہ جڑا کھوجی آئی ہو روندا پھردا رہ گیا بھئی ایک میری ویکھو تو صحیح نا اندر جا کے، میں جو تانوں اتنا مشکل نال اتنے پہنچایا ہے، ایک میری ویکھو تو صحیح، او جناب دوسری جاندی کیتی، انہاں کہ تہاڈا دماغ نہ خراب کر، سانو پاگل بنا رہے ہیں، میں سردار ہو کے پاگل ہاں، بھلا اس غار وچ بھی کوئی آ سکدا ہے جس غار دا منہ ہی بند ہوے، مکڑی نے جالا بنایا ہوئے اور کبوتر نے انڈے دیتے ہوئے، بھلا انہوں ہٹا کے گئے اندر جاونا ہی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو یار ابو بکر نے آکے سونے آ بیکھو انہاں دا دشمن سردار بھی ساڈا آیا کھلوتا ہے، سارے مکہ دے لوگ آئے کھلوتے ہیں، انہاں اگر جا کے ویکھ لیا نا تے میرے محبوبہ میں تو بہت ڈر لگدا بیٹھا ہے، پتہ نہیں کی بنسی، انہیں اجر نبی پاک نہ گلاں کریندا بیٹھا ہی، آسمانہ تو قرآن نازل ہو گیا۔ اللہ فرمایا میرے محبوب اپنے بیلی اپنے یار اپنی سنگتی نو ایک کہہ دے لا تحزن ان اللہ معنا، محبوبہ اپنے یار نو تسلیاں دے، دشمن آ گئے نے، قد مکروا مکرا و مکرنا مکرا، ایک اے تدبیراں بنیندے پھر دے رہے، ایک اللہ دیاں تدبیراں نے، میرے محبوب اپنے یار نو تسلیاں دے، جویں اج میں اللہ نبی دے نال ہاں، انجے کر کے میں تیرے نبی دے یار دے بھی نال ہاں، لا تحزن ان اللہ معنا، تو میں نو اللہ
نے فرمایا محبوبہ گھبراون دی لوڑ نہیں، جی میں دشمناں دے گھیرے جو تینوں بچا لے آئے، جی میں انہاں کول بچا کے تینوں صدیق دے گھر پہنچایا ہے، جی میں صدیق دے تینوں دوواں نوں میں غار وچ پہنچایا ہے، انہیں اگلیاں حفاظتاں سونیا کرنا میری ذمہ داری ہے، کیونکہ میں اعلان کر چکیا ہاں الا تنصروہ فقد نصرہ ثانی اثنین اذ ہما فی الغار۔ مسلمانوں اے ہے جڑا اس نے دنیا دے دوویں جہان لٹے تے نبوت دا پیار ان لٹیا کہ سارے صحابہ عرض کرتے رہ گئے تے حضرت ابو بکر دے نال حضرت عمر نے جدو اے رات دیاں گھڑیاں ویکھیاں نا تے نبی دے سفر دا منظر ویکھیا تو کہنے لگے یار کدی ابو بکر ایک رات غار ثور علی مینوں چا دے نا کدی تے ساری زندگی دے نیکیاں کدی ابو بکر میرے کو لے لوے نا تو موڑ بھی میں نہ فیچا، ساری زندگی دی عبادت ابو بکر لے لوے تے غار ثور دی ایک رات دی عبادت ایک رات دی گھڑی دا ثواب مینوں دے چھوڑے نا، تو میں امید ہے کہ میں ابو بکر مینوں اے نیکیاں نالوں اے وعدے جے مینوں او رات مل جاوے جڑی ابو بکر نے نبی دے نال گزاری۔ میرے محترم زمین بزرگوں بھائیوں، اے اللہ جنوں عزت دے وے، اللہ جنوں قدر دے وے، اللہ جنوں شان دے وے، اے اللہ دی مرضی، اللہ جنوں پہلے ایمان دی دولت دے وے اللہ دی مرضی ہے، نبی دا سنگ چا بناوے اللہ دی مرضی ہے، اسے یار کولو او دی بیٹی نبی دے گھر بنوا کے دلہن بنچا بنواوے او اللہ دی مرضی ہے، تے سارا صدیق دا مال ابو بکر دا سارا مال نبی دے قدمہ تے قرآن چا کراوے تے اللہ دی مرضی ہے، تے اللہ ابو بکر دا جسم دا لباس بچا کے ٹاٹ دا لباس چا پواوے اے اللہ دی قدرت ہے، تے نبی دا تن تے من تے دھن ابو بکر